خداوند وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب۔ میں تہاڈا اپنا رفیق عاجز سلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا، تاں جو آؤن والی ہر ویڈیو تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے میرے عزیزو، اج دی کہانی بڑی دلچسپ تے بڑی انویکلی کہانی ہے۔ میرے پنجاب دے پنج دریا نیں، جس طرح میں دسن لگا کہ اک ماں دے پنج بچے نیں، جنہاں وچوں چار بیٹے تے اک بیٹی ہے۔ میں تہانوں ایہہ پنجاں دریاواں دی کہانی جیہڑی شعراں دی شکل دے وچ دسن لگا واں، اس طرح کہ اکو جنے قد، اکو جنے قد تے سب دے اکو جیڈ سبھا۔ اکو جنے قد تے سب دے اکو جیڈ سبھا، اکو جیڈ سبھا تے سب دے اکو ورگے راہ، جنہاں وچوں اک بھین تے باقی چار بھرا۔ آپے ای ماں نے گڑھتی دے کے کیتے فرض ادا۔ سوہنے ماں دے بچے نیں ایہہ، سکے نہ کوئی نند، تارا ماں دیاں اکھاں دا اے ایہہ دریائے سندھ۔ اس دھرتی تے راج کرن گے، اس دھرتی تے راج کرن گے ماں دے ایہہ مہتاب، جد تیکر آباد رہے گا سوہنا دیس پنجاب۔ گبھرو ماں دا شہل شبیلا، دوجا پت چناب، تیجا پتر بھری جوانی کھڑیا پھل گلاب۔ ستلج ماں دا چونواں پتر، رت وفا دی ساوی، ستلج ماں دا چونواں پتر، رت وفا دی ساوی، چونہہ ویراں دی نازاں والی لاڈی بھین دریا راوی۔ ڈٹھا نت بلند ایہناں دا، ڈٹھا نت بلند ایہناں دا ایہہ اتحادی پرچم۔ ایہناں دا کوئی ثانی ہے نہیں پورب دکھن پچھم۔ پنجاں بھین بھراواں دا ایہہ اک انوکھا سنگم، سندھ، چناب، ستلج، راوی تے دریائے جہلم۔ کر بیٹھے آں ایہہ اندازہ پنجاں بھین بھراواں دا، ڈک نہ سکے ایہناں نوں کوئی زور وکھا کے باہواں دا۔ راوی اپنے جوبن دے جد کردی ظاہر نظارے، راوی اپنے جوبن دے جد کردی ظاہر نظارے، کنڈھیاں تیکر مڑ کے ایہدا جوبن ٹھاٹھاں مارے۔ اس جوبن دی پینگھ تے آ کے سدھراں لین ہلارے، کیہڑا ایہدی طاقت نوں فیر آ کے تے للکارے۔ کیہڑا بند رفیق کرے گا کھڑکدے ایہدے ٹلاں نوں؟ کیہڑا بند رفیق کرے گا کھڑکدے ایہدے ٹلاں نوں؟ سورما ایتھے ہے کوئی جیہڑا ڈکے ایہدیاں چھلاں نوں؟ سورما ایتھے ہے کوئی جیہڑا ڈکے ایہدیاں چھلاں نوں؟ سورما ایتھے ہے کوئی جیہڑا ڈکے ایہدیاں چھلاں نوں؟ ہرگز نہیں۔ God bless you. زندگی رہی تے اگلی ویڈیو دے وچ فیر ملاں گے۔ اونی دیر تک اپنا بہت خیال رکھیو۔